سیدی اجازت دلال ابا جی رحمت اللہ علیہ اور میرے چاچا جی رحمت اللہ علیہ حاجی غلام قادر صاحب مقامی لوگ جان دن اب سنے دے ہن گال خواجہ محکم دین سرانی رضی اللہ تعالی عنہ آپ اپنے گھوڑے تے سوار تھی تے آپ دی کرامات وچھویں تے آپ ویندے پیان تے ایک بندہ پانی جوار کو لاتی کھڑا تے پانی چلدا پیا جمیں آپ گن باہروں میں لڑی پہ جائے گھوڑا ہوں جوار دے وچو لنگھائے جب لے گپ تھیے تنگ تھے تے وہ بندہ جٹ چھوڑا تیار تھا کھڑا کاورا کھڑا تو اکھیں دے وقت اللہ حیاء کر میری جوار ساری خراب کی تھی میری آپ اپنے خلیفے کو فرمایا نے دلہ کہیں کس لے دیں اکی کو سالو تے وہ آ گیا دلہ کہیں کس لے دیں اکسی جڑا دلہ ہوں کس لے دیں دو کو ملاوے دو کو ملاوے پیر دی ایک نظر تھیے پیر کامل صورت ذل الہ یعنی دیدے پیر دیدے کبریا آپ نے ایک نظر کی تھی ان کو اللہ دا ولی بنا چھوڑا میری بستی میں کہ میرا بھائی آئے بیٹھا اسے حاجی خیر محمد صاحب دڑی بڑی مشہور ہے لگ دڑی بڑی مشہور ہے صحیح دڑی عظیم خان بھی ہے دڑی سانگی بھی ہے دڑی لالنیاں نالے او بھی ہے اصل صرف دڑی سرے دہن سے غریب ہے تو سائیں دی محبت ہوں دی خواجہ فیض محمد صاحب خادہ محمد دین صاحب رحمت اللہ علیہ دیگر بزرگان دین میں زیارتاں کی تین الحمدللہ تو ایک جاڑے اساری رستی دے وچ ہن مولانا غلام محمد صاحب حاجی خیر محمد صاحب دے او چاچا ہن عالم دین ہن آپ دے غلامی وچ ہن خواجہ فیض محمد صاحب تشریف گھنین بغیر اطلاع دے اور مولانا غلام محمد صاحب ستے پیان اجن نماز دا ٹائم کونا تھا تے آتے آواز رہتی نہیں ہے میاں غلام محمد اٹھو نمازی پڑھو میاں غلام محمد اٹھو نمازی پڑھو تو آپ میں دیکھ تکے دن سونا تو نہ اٹھے سی تے کون اٹھے سی سونا تو نہ اٹھے سی تے کون اٹھے سی دیکھوں لجپالی لوگن لجپال لوگن میں کو یاد ہم دے خواجہ محمد بن صاحب رحمت اللہ علیہ اساری بستی وچ قوال آیا خیر